سینے نال چلاویں او دے اندر دے کم دور تھی ونجے تے ول جڑے ویلے تیرے کول پہنچ ونجے وقولی سلام ولو میرے سلام تے پیغام چا دیویں جڑی رہی گئی کسر ہونی میں پوری کر دے ساں اپنے ولوں تو مبارکہ بھی دیویں انہوں بشارتہ بھی دیویں انہوں سلام بھی دیویں تے جڑا میرا وارا آیا میں اللہ نے ساریاں کسرہ کر دیونیاں نے اس وقت اللہ فرماتا ہے جڑا بندہ دنیا تے دکھ اٹھا کے اپنے عقیدے وچ شرک نو نہیں آون دیتا شرک دا دشمن بن کے رہے ہے اللہ فرماتا ہے والو اس نے اپنے پیٹ تے پیرا دیتا ہے حرام دا لقمہ نہیں ونجن دیتا ناجائز کھانا اپنے اندر نہیں ونجن دیتا بدعتاں تے رسماں تے کفر تے شرک والیاں چیزاں اندر نہیں ونجن دیتیاں خیر اللہ دے نام دیاں منتاں خیر اللہ دے نام دیاں منوتیاں خیر اللہ دے نام دیاں نیازاں بھاویں ریوڑیاں تے بھاویں تنوگڑیاں بھاویں پھلیاں تے بھاویں ٹانکیاں بھاویں جو کچھ پکے ہے اللہ دے نام تو ہٹ کے پکے ہے اس بندے نے آکھے مٹی چٹ لے سا حرام نہیں کھاونا میں تا بھوک مر ویسے مگر حرام دا لقمہ نہیں کھاونا اللہ فرماتا ہے آؤ او دا نتیجہ ویکھو اے دے الٹ نتیجہ ہے الذین ضل سعیہم فی الحیات الدنیا او دی ہر شے اسا دنیا تے ختم کر دیتی شرک کیتا تے نیکی تباہ ہو گئی اگر حرام کھادا تاوی نیکی تباہ ہو گئی تے اے دے مد مقابل دوسرا بندہ جے شرک بھی نہیں کیتا تے حرام بھی بولو بولو سب تو وڈا مسئلہ موحدو ایو ہی وے اتنا توحید قبول کرنا بولو مشکل نہیں جتنا اس دور وچ لقمہ حلال دا کھاونا مشکل ہے توحید نو من گھرنا بھی بڑا آسان کام بھی اج اگر مشکل دور وچ اسا جڑے گزر دے پایا او دور ایسا مشکل ہے کہ ہر پاسو حرام دے اڈے قائم ہو چکے نے اور مختلف طریقے نال مسلمانہ دے گھر تک حرام نو پہنچایا جا رہا ہے اس واسطے اس حرام دے لقمے تو اپنے آپ نو جڑا بندہ بچا لوے اس دور دا ولی اللہ سمجھو اللہ دے بارے کیا کہ ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا اللہ فرماتا ہے ان ھذا کان لکم ہو بندہ میرے ناتے دکھیارا ہو کے آمن والا اپنے توحید علیہ عقیدے نو بچا بچا کے آمن والا اپنے جسم تو حرام تو بچا بچا کے آمن والا ان ھذا کان لکم اے بیک جنت موجود ہے حورا موجود غلمان موجود جنت باغات موجود جنت دی نعمت موجود جنت دی نہر موجود نہر شہد دی چلدی پئی نہر پانی دی الگ چلدی پئی نہر دودھ دی الگ چلدی پئی نہر خالص شراب دی جڑی شراب اللہ حلال بنائی لذت اٹھاون واسطے اللہ بنائی او تیرے واسطے اج جنت وچ موجود ہے تے بندے نو اللہ دنیا جنت وچ بھیج کے اے نعمتاں دا تعارف کرا کے ول اللہ کہتا ان ھذا کان لکم جو کچھ بھی ہے سارا تیرا ہے میرا کچھ بھی نہیں سارا تیرا ہے اللہ میرا کیویں ہو گیا تو سارے جہان دا مالک دنیا دا مالک آسمان دا مالک انسان دا مالک باغات دا مالک جنت دا مالک اللہ یہ میرا کیویں ہوئے اللہ فرماتا جزاء جڑا دنیا تے میری توحید علی عقیدے تے پہرا دیتی او دے بدلے وچ جنت میں تیرے نا کر دیتی یہ سب کچھ تیرا ہے میرا بھی کوئی نہیں حتیٰ کہ اللہ فرماتا ہے اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کی تئی یہ ہے کہ کوئی نہ
اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کیتا ہی نہ اپنی اولاد و حرام دا لقمہ کما کے کھوائی نہ اپنے جسم دا حصہ حرام دے لقمے نو بنن دیتا ہی ہن اللہ فرماندا ہے اے جیڑا کچھ تینو جنت وچ نظر آندا پیا سالم جنت وی تیری تے جنت وچ جتنیاں چیزاں میں تیار کیتیاں اے بھی ساریاں تیریاں جزا تیری عبادتاں دا بدلہ بنا کے پیا دینا تیری نماز تے روزے تے حج دا بدلہ بنا کے پیا دینا وکانا سعیکم مشکورا تے نال تیرا شکریہ بھی ادا پیا کرنا او بندہ امانت دا حق ادا کیتائی او بندہ وعدہ نبھاون دا حق ادا کیتائی میرے نال وعدہ کیتا وی الستو بربکم قالو بلا اس واسطے تے ڈٹ گئے تے ول ڈٹ کے زندگی گزاری وکان سعیکم مشکورا اج جتنی تیری قدر ہوندی پئی ہے اس وجہ نال تیری قدر تے عزت بھی بڑھدی ہے ذللت قطوفها دانیہ سبحان اللہ اللہ اکبر ذللت قطوفها وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ جنت نو ٹھور کے بندے دے نیڑے کر دے سا ول بندے نو آسا چلیا جا جنت دے اندر داخل ہو جا ادخلوها بسلام آمنین او تیرے تے سلامتیاں بھی ہومن تے امن نال چلیا جا میرے سلام تے سلامتی نال داخل ہون اللہ فرماونے مانو آکھنے چلیا جا بہشت برین دے اندر او اندر چلیا ویندے ول اللہ فرماندے جنت بھی تیرے نیڑے کر دیتی ذللت قطوفها دانیہ جڑے جنت وچ باغ لگے ہونے انگور ہونے کھجور ہونے انار ہونے تے سیب ہونے توجہ ہے انہاں نو بندہ ویکھ سی کھاندا بھی بیٹھا ہو سی ایک چیز کھا لے سی تے دوئی تے نظر پیسی تے آکسی یار جڑا او انگور اس نالوں زیادہ مٹھا ہونے اس نالوں زیادہ لال تے پکا ہونے اے جڑا سیب میں کھاتا ہے اس نالوں اگلے درخت جڑا کھلا ہے او زیادہ مزیدار تے لذیذ ہونے اے دل وچ خیال آونے جے تھوڑی گل نہیں کیتی مطالبہ نہیں کیتا اللہ فرماندا ہے ذللت قطوفها دانیہ اسا سالم درخت نو ٹور کے اس اپنے مومن بندے دے منہ دے سامنے کر دے ہونے ول بندے نو آکھنے مرضی جڑا تروڑ کے کھا گھنے اج تیرے کولوں پیسے تے قیمت نہیں لینی بلکہ جڑا تو عمل تے عبادت کیتی اے او دا بدلہ دیندا پیا تیرے تے احسان نہیں پیا کریندا تو میری نیکی کردا رہیا ہے توحید عقیدے تے پیرا دیندا رہیا ہے اپنے جسم نو حرام تو محفوظ کریندا رہے اج اے تیرے واسطے جڑا انعام بنایا اے او دا بدلہ پیا دیندا اسی وجہ نال تیری قدر پیا کرنا کلو واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ او جڑا دنیا تے غربت دا ٹائم گزارے آئی لوگ پھل کھاندے رہن فروٹ کھاندے رہن گوشت کھاندے رہن مزے اڑاندے رہن حرام تے ٹکر کھاندے ہیں تے تو نہ نو ویدا میں تے تیرا دل ترسدا رہندا کہ اللہ مینوں وی کدے نعمتاں کھواویاں مگر غربت دی وجہ نال احتیاط دی وجہ نال تو او چیزاں نہیں کھا سکیا اللہ فرماندا ہے کلو وشربو اج راج راج کے کھا آج انج کر کے کھا آج دنیا والیاں کسراں بھی پیچھے کڑ کے اگلیاں پچھلیاں کسراں کڑ کے جتنا کھا سکتا ہے جتنا کھا کے پچا سکتا ہے
وال اتھے تا کمال ہے ہونا ہے بندہ جتنا ہی کھا ونجے ہمیں 4 دہاڑے دا کٹھا کھا گیا ایک ڈکار آونا ہے تے سارا کچھ ہضم ہو گیا توجہ ہے او ڈکار تو انو دنیا تے کوئی نہیں آندا او آندا ہے صرف مولویاں وہ تو سنجٹاں دے حصے کوئی نہیں آیا مولویاں دے کے سامان سارا رکھ سکو نا وہ دن سبحان اللہ شکم میں فقیرہ تغار خدا ہر چیز آید فنا در فنا جو شاید رکھ سکو بادشو کسے شاید انکار تو اڈے اگے رکھو تو صاحب سو میرے شوق دارے میں مٹھا کوئی نہیں کھاویں اے فلانی چیز میں نہیں کھاونی میرا بلڈ پریشر تیز ہو گئے سی میں اے فلانی چیز نہیں کھاونی میرا میدہ خراب ہو گئے سی تے حضرت دے کے رکھو چاہ بھی پیتی ہے بوتل بھی پیتی ہے فروٹ بھی کھاتا ہے اتو سلاد بھی کھا گیا کھیرنی بنائی وہ بھی کھا گیا پکوڑے چٹنی بھی کھا گیا سموسے بھی کھا گیا روٹیاں ہی کھا گیا چاول ہی کھا گیا یہ جٹ ویدہ بیٹھا یہ ویندہ کتھے پہ ہے یہ جڑا کچھ کھاندہ پہ ہے یہ کیڑے پاسے پہ سٹے ہے اخیر انہوں وجھ کے آخر تے پتہ لگتا ہے آہا ساڑھا تا اللہ میدہ لائے تے اتھے تھریشر لگی جیڑی شاہ ویندی پہ یہ رگڑی گئی ہے وال پچھا اس ویکھیا کوئی نہیں بہرحال اللہ جنت جڑیاں نعمتہ دیونیاں نے بندے دی طبیعت ہی انج بنا دے سی کہ جتنا بندہ خوشی نال کھا سی تھوڑی دیر تو بعد ڈکار آفی تے بندے دی ہر شے ہضم ہو گئی سی کلو وشربو غنیم بما اسلفتم فی الایام الخالیہ کھا لے جتنا پچا سکتا ہے کھا لے جتنا رج کے کھا سکتا ہے کھا لے آج تینوں روکن والا کوئی نہیں آج تینوں تو ہٹاون والا کوئی نہیں آج جتنا دل کر گئی اتنا مرضی نال کھا لے آج تیرے کولوں بدلہ تے قیمت کو نہیں لینی بلکہ تینوں ہر شے تیری عبادت دے بدلے وچ دے رہے ہیں اس وقت اللہ فرماتا ہے او خوش نصیب بندہ ہونا ہے جس نے عقیدے تے بھی پہرا دیتا جس نے اپنے پیٹ تے بھی پہرا دیتا آج او دا انعام دیکھو آج او دا بدلہ دیکھو آج اللہ دے دربار چا اکرام دیکھو او دا اچھا اعلیٰ شان دیکھو اچھا اعلیٰ مقام دیکھو اللہ فرماتا ہے آتا ہے انہوں چھڑا کوئی نہیں مل دی یدخلون الجنت بغیر حساب جنت جو داخل ہوتا ہے تو دا حساب ہی نہیں ہوتا دا حساب ہی جاگ دے پائے کتنیاں غلطیاں تو بچنا ہے کتنیاں 2 غلطیاں نہ شرک کرنا ہے تے نہ حرام دے قریب ونجنا ہے یہ 2 چیزاں تے جس بندے پہرا دیتا نا والو دا شان ویک اللہ دے نیک ولی بندے ہانے انہوں نے بادشاہ نے آکھیا سجدہ کرو میرا تے تاں جان بچ دیئے انہوں نے کہ سجدہ تینوں کیوں کرا انہوں نے کہ میں رب ہوں تے رب نو سجدہ کریں دے انہوں نے کہ تو کتھے دا رب آگیا اسا تینوں رب نہیں بنے دے تے سجدہ نہیں کریں دے او سکے تو سا رب کے نو من دے ادھر ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا اگے ڈٹ گئے بادشاہ دے سامنے دقیانوس بادشاہ دا نامی اس نے 7 نوجواناں نو آنکھیں سجدہ کرو تے جان بچ وجنی انہاں کہ اللہ تو علاوہ سجدہ کسے نو کرنا ایدہ نا شرک تے کفر اللہ تو علاوہ متھا نہیں ٹیکنا متھا بناون والا کون ہے متھا بناون والا کون ہے اللہ نے متھا بنایا تے ٹیکنا بھی اللہ دے سامنے میں بادشاہ نالوں دا جناب اس تو بغیر چارہ بھی کوئی نہیں اس تو بغیر گزارا بھی کوئی نہیں سجدہ کرنا پوسی انہاں کے جناب مرتا سکتے ہیں سجدہ نہیں کر سکتے بادشاہ نے کرنے تے ویلنے منگوائے ویلنے دے سامنے انہاں دے سامنے رکھلے کر دیتے وال ایک پاسو گنے
نو دیتا دوے پاسوں گنے دا پھوگ نکل گیا ایک سائیڈ تو گنے دا جوس نکل گیا بادشاہ انہاں نو آندا ہے نوجوانا وزیراں دے پتروں او مشیراں دے پتروں ناز تے نعمتاں وچ پلن والے ناز تے نخرے وچ پلن والے او کنات والے آؤ جناب تساں اج مینوں سجدہ کرو او دا سجدہ سا بالکل کوئی نہیں کرنا تے قطن کوئی نہیں کرنا جڑے ویلے بادشاہ